أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الشمس والقمر بحسبان ونجم والشجر يسجدان صلوات والسماء ورفع واقيم الوزن بالقسط ولا تكسر الميزان والأرض وضع للأنام فيها فاكهة ونخل ذات الأكمام وال فبأي آلاء ربكما تكذبان دیا پوچھ دیا نی او ساکو دس بابا تے تیری کیوں سنگین سدائے اسا سنیا اے او زندان دے وچ نو لبدی بہن دی ماں سن میرا میں بسم اللہ کراں رونا تو اسے آکھے جس رکھ دا رونا لی دیاں دھیاں نو چنگا لگے بابا جی روندا ہوئے جندا کوئی نقصان ہوئے میں بسم اللہ کراں دسائی ونجا کیڑے ویلے دا بند پڑے مدینے دا شار میں بسم اللہ کراں میں بسم اللہ میں نوکر ہاں میں بسم اللہ کراں دیاں پوچھ دیاں نی او سا خدا سبابا تے تیری کیوں سنگین سدائے او سا سنیا اے او زندان دے وچ نو لبدی بن دی بھرا دا متھا چومیا سا متھا اس چومیا جڑی گھم دیا پہاڑیاں چ رل کے مر گئی آ اچا وین کر کے آ دیے بابے دو ویندا پیا آیا بابے نو ونج کے آکھے دیا یار تیری او ملاقات کرن وا خط دے وچ اتلائے او متا لو گیا کھنا ایندا وطن اوتے نہ کوئی پتر میں بسم اللہ کراں ماں حسین دی راضی ہوندے او کھویلا ہا قیامت دا مندر آ بیرا ٹردا پیا تے بہن اکھ نال ویڈیاں پیاں رو رو کے ادیاں جڑے ویندے نے اجے تائیں ولے نہیں تو ویندا پیا یاد رکھے
اکبر وانگو اتھے وطن تے رہے نہ تو میں بہنا ڈاڑیاں اداس ہو ویندیاں نی تر پیا سید سفر با سفر طے کریندا ہویا بابا جی ہلا شہر چا پہنچے غریب غریب آ کے نہ ہلا شہر دی ایک مسجد وچ بہ گئے نمازی آویں نہ نماز پڑھے نہ نماز پڑھ کے ٹر جاویں نہ غریب تو کہنے پوچھا کون ہے کتھوں دا وسدا ہے تے کنے منجنے آخر تک مومن آیا تاریخ والا نام دیندا ابو بصیر لکھدا ہے پڑھی اس نماز نماز پڑھ کے مسجد دے دروازے بند کیتے تے بغداد دے پاسے منہ کر کے آدا او میری اکھی کدن ویکھن تے تیری قیدا چھٹ وے سینا سید دادا ہے ساڈے کو منن والا سید قریب آ کے آدا بندہ خدا میرا سلام دا میں دا وی سلام ہوئی سید دادا آکھیں تے اج رات تیرے گھر مہمان نہ ٹک پواں ابو بصیر آدا نہ روا اسی مہمان نہ کیتے سکھ دے ودے ہیں آو بسم اللہ میں بسم اللہ کراں میرے چاچوری آ گئے اللہ انہاں دی زندگی دراز فرماوے وڈے بخت ہو انشاءاللہ انہاں دی جتیاں دا صدقہ علی دی دھیاں رزق ادا کردیاں آو بسم اللہ بیٹھ اجازت ہے پڑھا مصیب اسی مہمان کیتے سکھ دے ودے ہیں سید نو نال لایا گھر گھن آیا سونا پلنگ لوایا بستر بنا کے کھانا گھن آیا غریب کھادا کھانا کھانا کھا کے موسیٰ کاظم دا پتر سام گئے اد رات ویلے ہست کھیویا لو کیا دتا اس ہتھاں چ کت کڑیاں پیراں چ بیڑیاں گل چ ایڈا وزنی تو کئی بتول دا پتر کد سیدھا نہ کر سکدا پتر دا متھا چم کے دا میڈا لال نہ میدو آویں نہ وطن دو ونجے تھائی ٹک پو چڑھ پیا دہاڑا ابو بصیر دے سامنے سید عرضی پیش کیتی ابو بصیر کیتی ہے قبول دن گزر دے رہے سید ایک نوکری تے ونجے ہاتھ لوگاں نوں پلاوے آ پانی جدا پانی پلا رویا نا تے کربلا دے پاسے منہ کر کے آخیا تسی راج راج تھی او میرے واندے دریا دی من تے تسے مارے گئے ہیں دن گزر دے رہے جناب قاسم دا سن جوان ہویا تاریخ لکھ دیے جناب ابو بصیر دی ایک دھیا جن دا نام ہے جناب آسما جناب آسما دا سن بھی جوان ہویا ابو بصیر ٹردا ہویا اپنی زوجہ دے کول آ کے آدھا آکھیں تے تیرے نال ایک صلاح کردا یہ زوجہ دی کیڑی صلاح کر دیں آدھا میرا دل چاہتا ہے میں قاسم نو اپنی دھی دا رشتہ نہ دے چھوڑا اے آدھی نہ تو جاندا اے دا حسب کیڑا آیو میں قربان جاواں نہ تو جاندا اے دا حسب کیڑا نہ تو جاندا اے دا نسب کیڑا منہ تے ہاتھ رکھیا دا جھکا بول تینوں نہیں پتا جدن ٹردا اے میں کنڈ پچھوں میرا ستواں امام نظر آتا ہے آدھی جیویں تیری مرضی او آ کے ابو بصیر رضی کیتی سید کیتی قبول شادی دے دہاڑے طے ہو گئے بس مختصر پیا کردا چڑھ پئی مہندی والی رات جناب آسمانی سہیلیاں مہندی چاہ کے ٹر پئی آسمان دے کول آ کے آدیاں نے قاسم تے بہنا تے ہن کوئی نہ میں لفظ آ گیا ہست کھیوے والے تو چپ کر کے سن چھوڑے آئے پتا ہونا بہنا نو آ جڑیاں مٹی تے بہ کے آدیاں اللہ جانے کدا ولسے قاسم تے بہنا تے ہن کوئی نہ آکھیں اسی قاسم دیاں بہنا بن کے قاسم نو مہندی نہ لاویے مہندی چاہ کے ٹر پئی انہاں غریب نو مہندی لائی غریب تار ہونا انہاں گانا بنیا غریب تار ہونا پیچھا بھج پئی نا آسمان دے گل چ باج پا کے آدیا نا اگر قاسم شادی چ راضی نہ تسا شادی کیوں کیتی پیو نو بلا کے آدھی بنج قاسم نو آخ اسی شادی دی تاریخ ودا دینے آ وطن تک بہنا ہےس تو بلا لو جد ابو بصیر آ کے گل کیتی نا میں تو لٹ پی گئی ہاں قاسم تے اچھا وین کر کے آدھا نہ روا اتنے تک گھر تو باہر کدا نہیں آیا جب تک دین تے کئی اوکھی نہ بن جاوے ہو گئی شادی ہر کہیں دی حسرت فطرتی بات ہے ہر کوئی دعا منگدا ہے میں اللہ میں نے ایک پتر عطا کر اے او غریب ہے جڑا ہر نماز وچ دعا منگدا میں اللہ میں نے ایک دھی عطا کر پتر ہوندن جدا دے وارث دھیاں ہوندیاں منجی دیاں وارث اللہ نے ایک دھی عطا کیتی پھوپھی دے نام تے فاطمہ نام رکھیا چاچا جی اس دے نام تے نام رکھیا ہے جڑی قوم دی پہاڑی اے رول کے مر گئی آ چڑھ پیا چن محرم دا چار سال دا سن ہے جناب فاطمہ دا سات محرم والے دہاڑے جناب فاطمہ پانی چا کے ٹر پے بابا تیرے کیتے پانی لے آئی ہاں سیدا دا من تاس نہیں بابا کھانا لے آوا سیدا دا بھوک نہیں بابا کوئی تجارت چ گھاٹا پی تو میں دعا منگ دیا اچا وین کر کے دا نہ روا اس چند چ ساڈے نقصان ہو ودے ہوئے چڑھ پیا دا محرم دا دہاڑا دھی نوں نال لایا تپدے سہرا چ گھن آیا پہلا وین جس تے علی دیاں دھیاں دی مہر لگی ہوئی ہے انشاءاللہ میں سمجھا لواں تے تسی سن لو
اچا وین کر کے آدھا فاطمہ درلا بی در لائن غریب دی آواز آئی میڈا لال چادر لہا بی چادر لہائیے ممبر گوائے روکیا میری دھی سر دیوال کھول بی وال کھولے زمین تو بک مٹی دا بھریاس دھی دے سارے چروا کیا میری دھی او جڑا اچا جیا روزا نظر پیا نہیں اندر پاسے منہ کر کے آخ سکینا تیرے اکبر دی برچی دے وڈے ارمان آواز آیا تیرے اصغر دے تیر دے وڈے ارمان تیرے قاسم دے ترٹیاں سیریاں دے وڈے ارمان منبر گوائے او ہس کی دے آلے روندی روندی مٹی تے بہ گئی ہے پیو دے قدمہ تے ہاتھ لایا سا اچھا وین کر کیا دیے بابا اللہ دے نات میں نے ہکے گالدہ جواب دے آواز آیا میری دھی پوچھ کیا پوچھ دیئے رو کیا دیے سکینہ میری کے لگ دیئے آواز آیا او سردار نا اصاونا دے نوکر آیا رو کیا دی بابا تین کیا دے ساما جیڑی ہے رات گزریے ایک میرے سان دی معصوما جے دے کنے چو رات وان دی پی آئی میڈا متھا چوم کیا دیا جاگ میں تیری دادی لگ دیا آواز آیا بابے نو راج راج ملی کارا او تھوڑے دیا تائی یتیم او بجڑے